ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. شعور ختم کرو. بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى. لکھ اون بہاراں وچ گلشن تے مالی باغ دے ول مکھ پرتاونا نہیں. لکھ اون بہاراں وچ گلشن تے مالی باغ دے ول مکھ پرتاونا نہیں. آواز مارنی نہیں کسے ماں وانگوں آواز مارنی نہیں کسے باپ وانگوں تے پت کہہ کے کسے سینے لامنا نہیں. او دل روندہ ہی رہندائے تا محمدی کے جان والے مڑ کے آونا نہیں. تے ہتھی دفن جنانوں کریے تے ہتھی دفن جنانوں کریے تے لتھیے آس انہاں دی وچھڑ گیاں دی یاد ہمیشہ تے پل پل یاد دلاں دی. تے شام پئی تے اڈی گرویلا تے پنچھی کرانو آئے او
یار محمد جنہاں نو موت آن لے جائے۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور۔ او ذات جنہیں توانو تے منو پوری دنیا نو پیدا فرمایا ہے۔ درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر دا مہمان بنن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا بیٹھنا قبول فرمائے۔ حضرات اللہ پاک نے قرآن اندر جتھے اپنے حق دا ذکر فرمایا ہے، اللہ پاک نے مصطفیٰ دے حق دا ذکر فرمایا ہے، صحابہ دی عزت دا ذکر اور ماں باپ دی عزت دا ذکر فرمایا ہے۔ اور اللہ پاک نے جتھے ماں باپ دی عزت دا حق بیان کیتا ہے اوتھے اللہ پاک نے قرابت والے رشتہ داراں دا حق بیان کیتا ہے۔ اور اللہ پاک نے قیدیاں دے حق دا ذکر فرمایا ہے، مسافراں دے حق دا ذکر فرمایا ہے، مالک الملک بادشاہ نے غریباں دے حق دا ذکر فرمایا ہے، مہماناں دے حق دا ذکر فرمایا ہے۔ اس مقام تے اللہ پاک نے یتیماں دے حق دا بھی ذکر فرمایا ہے اور بیوہ عورتاں دے حقوق دا بھی ذکر فرمایا ہے۔ اور لوگوں اس دنیا دے اندر لوگ کہیں نے پیسے درختہ نال نہیں لگ دے، ایک درخت ایسا ہے جدے تے پیسے بھی اگ دینے، جتھے بچے دیاں فیساں بھی اداؤ دیاں نے، جس درخت تو بچے دی سردی اور گرمی دے لباس بھی او درخت تو پیسے لے کے لے آئے جاندے نے، او باپ انہوں کیا جاندہ ہے۔ باپ ایک ایسا شجر ہے جیڑا جدے سائے تھلے بچے عیش و آرام دی زندگی بسر کر دینے۔ باپ ایک ایسا شجر ہے جدے نیچے بچے اپنی ہر خواہش نو پوریاں کر دینے۔ باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو۔ حضرات ماں باپ زندہ تے بچے دے دل دیاں ہر ایک خواہشات نو پوریاں کیتا جاندہ ہے۔ باپ دا سایہ زندہ تے بچے عیش و آرام دی زندگی بسر کر دینے۔ میں ایک اخبار پہ پڑھنا سا، بنگلہ دیش دی ایک عورت نے تحریر لکھی، انہیں کیا میں اپنے جسم دا ایک حصہ بیچنا چاہنی ہاں جنہوں اکھ کیا جاندہ ہے۔ بڑے بڑے لوگاں نے کیا تو اپنی اکھ بیچنا چاہنی ہو دی وجہ اپنے جسم دا حصہ کیوں بیچنا چاہنی ہے؟ کہنے لگی میرا خامد فوت ہو چکیا ہے تے میرے یتیم بچے نے کوئی سہارا نہیں بندا، میں بڑے بڑے دروازیاں تے جا کے ہاتھ پھیلایا ہے، سارے ددکار دین دینے، سارے گلہ کر دینے نو منگن تو علاوہ کام کوئی نہیں۔ تے میں ایک پاسے اپنے بچے ہم دی پوکھ وینی ہم تے ایک پاسے میں لوگ ہم دے تانے وینی ہم تے میں پھر اپنی آنکھ نو برائے فروخت لکھ کے ایک تحریر لکھ کے شائع کر دیتی ہے۔ اور لوگ مجبور ہو جام دینے، جنہ دے سر تو باپ دا سایہ اٹھ جامدہ۔ دعا کرو اللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ تا دیر سایہ سلامت رکھے۔ بڑے بڑے تانے اور اے جدے چوٹ تے لگ دیاں نا، جدے دل تے چوٹا اوہی جاندہ ہوندہ ہے کہ باپ ٹر جائے کہ کنیاں تکلیفاں اور ازمیشاں دا سامنا کرنا پہندہ ہے۔ باپ ٹر جائے، میں بڑے بڑے لوگاں نو رول دیاں ویکھیا ہے۔ اللہ پاک ساڑے ماں باپ نو سلامت رکھے، جنہ دے ٹر گے اللہ قبران نو جنت دا باغ بنائے۔ بڑی محبت دے نال اللہ پاک نے یتیماں دے حق دا ذکر فرمایا ہے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے 22 مقام ایسے نے جتھے یتیماں دے حق دا ذکر فرمایا ہے۔
اور میں سب نالوں بڑے نبی اور سب تو بڑے یتیم پیغمبر دی بات تو گل شروع کرنا چاہنا. میری دعائے اللہ میں جو کچھ بیان کرا میرے سمیت اللہ سنو سارے نو عمل دی توفیق عطا فرمائے. قرآن پاک وال بڑی محبت نال غور کرے آجے ہما تن گوش ہو کے بیٹھنا کیونکہ جمعہ دا ٹائم مختصر ہوندہ ہے. میں چاہنا میں مختصر وقت دے اندر زیادہ باتاں تو اڈے نال ہو جاون. نبی پاک علیہ السلام دے فرمان سنے آجے بڑی محبت نال ذرا ٹیک چھوڑ کے بیٹھو. قرآن اللہ دا عزیزان من آمریا مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک دا نام آ جاوے شوق نل ذوق نل آمینہ دے لال دی ذات درود پڑھیا کرو. اے درود دا حکم اللہ خود قرآن اندر دیتاوے. ذرا ایک دفعہ محبت نل پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. سارے پرو درود حضور اتے تے اللہ سائیں خود فرما دیتا. میں بھی پڑھا فرشتے بھی پڑھ دے تے اللہ وچ قرآن دے فرما دیتا. انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا انہیں تائیوں وچ نماز دے پا دیتا. محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا. اے مومنو رب دا قرآن سنیا جے مسلمانو. فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. فرمایا سونیا اساں تانوں دنیا تے بھیجیا وے بڑیاں عزتاں آخر تے بھیجیا سارے نبیاں تو آخر تے. حضرت آدم دی اولاد دے وچوں اللہ دے پیغمبر اساں تانوں یتیم بنا کے دنیا تے بھیجیا وے. علم یجد کا یتیما فآوا. اے مسلمانوں جدے نال میرا بادشاہ محبت کر دا جے جدے نال اللہ پیار کر دے دے تے اللہ اس بندے نو بھی زیادہ ازمایا کر دے دے. جیڑا اللہ دے قریب ہوندا تے میرا بادشاہ امتحانی انہیں پا دیندا دے کہ میرا بندہ ڈول دا تے نہیں. اللہ فرمان دے میں بندیاں نو چیک کرنا وا کہ میرا بندہ ازمائشاں دے ویلے کنوں پکار دا وے. میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے تے پہلا اللہ والوں ازمائش آئیے. حضرت عبداللہ ایک سفر تے گئے نے تجارت دی غرض نال رستے دے اندر اونا دی وفات ہو جاندی ہے. میرے آقا دنیا تے آئے نے تے باپ دا سایہ کوئی نہیں یتیم بن کے آئے نے. فرمایا علم یجد کا یتیما فآوا. فرمایا سونیا اساں تانوں یتیم بھیجیا وے ایدے اندر بڑیاں حکمتاں ہویا کر دیاں دے. ساڈے فیصلیاں دے اندر اے بڑے معجزے ہویا کر دینے. اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے کہ
کہ یتیموں کو پیغمبر کر دے. میرے آقا علیہ السلام آئے نے تے 6 سال دا عرصہ اے جدائیاں سامنے آئیاں نے تے ساریاں ٹر گئیاں کہ بچہ یتیم ہے انہوں لے کے نہ جایا جے ادھے پیچھے پیسے دین والا کوئی نہیں ادھا باپ زندہ کوئی نہیں انہوں لے کے نہ جایا جے. حضرت حلیمہ سعدیہ آئیاں نے مائی آمینہ رو رہیاں نے آکیا حلیمہ نہ جاویں ایسے میرے پتر نو چھڑ کے نہ جاویں ادھا باپ ٹر گیا تے جی ہویا جڑا یتیمہ نال پیار کردہ میرا رحمان خوش ہو جانا وے. میرے عبیرات عبدیاں نے انہوں سمجھ یتیم نہ چھڑ جاویں اے ہیرا لال نہ چولیوں کٹ جاویں اے میرا پتر بڑا انمولائے انہوں سینے نال لال ہے چپ کر کے. اما حلیمہ نے اپنے خامد نال مشورہ کیتا آکھیا میرے سر دیتا او دا باپ کوئی نہیں تے جنہ دے باپ نہیں ہوندے اے سارے امتحا کے اونا نال پیار کیتا جاوے. انہیں اٹھایا 6 سال پرورش کیتی مائی آمینہ دے گھر آقا آئے نے تے میرے نبی حج عمر تھوڑی بولنا سکھیا وے. آکھیا اماں جی اماں میرا باپ کتھے وے میرا ابو کتھے وے. مائی آمینہ نے بابا جی سردار عبدالمطلب کولوں اجازت لیاں نے آکھیا میرے پتر نے ایک سوال کی تھا وے میرا باپ کتھے وے میں قبر تے لے کے جا رہی ہوں. چل دیاں ایمن لونڈی بھی نالے جدو مقام ابواب دی جگہ آئیے تے انج قبر دے قریب اما جانے اپنے بیٹے نال محبتہ کی تھیاں نے. سفر دے اندر طبیعت خراب ہوندی جا رہی ہے طبیعت ناساد ہوئی ہے تے انج لگ گیا وے کہ آج میری جان بھی نکل جائے گی. اما آمینہ نو پتہ لگ گیا مکہ دور تے دور مدینہ تے خیشہ خبر نہ کوئی بچ پردیش مسافر والی بچ پردیش تقدیراں والی تے گل برابر ہوئی پینا پائی تے یار بیلی انہوں یاد پیندے جیڑا موت دے سفر تے ٹریا ہووے. مائی آمینہ ایمن بلایا آکھیا انہوں لے جاویں مینوں انج لگدا جویں میریاں ساواں والی ڈوری ٹوٹ دی جا رہی ہے انج لگدا رب دا فیصلہ اٹل ہون والا وے. نوجوانوں اے موت اے نہیں جے ویندی کہ ہجے نوجوان سفراں دے اندر موت اے نہیں جے ویندی کہ ہجے گھر بڑا دور رستے دے اندر کوئی سہارا بھی نہیں بن سکے گا. موت اے نہیں جے ویندی کہ سفراں دے اندر گھر جانا بھی نصیب نہیں جے ہوندا جدوں موت دیاں سختیاں آ جاندیاں نے. مما آمینہ ایمن نو آکھیا میرے بیٹے نو لے جا تے انہوں باپ والا پیار بھی دیویں تے ماں والیاں محبتاں بھی دیویں. انج سینے لائے تے ماں آمینہ جدائیاں دے کے ٹر جاندیاں نے. میرے ابیرہ میرے آقا بڑے غم زدہ ہوئے نے جدو میرے نبی علیہ السلام جوانیاں دے اندر آئے نے تے میرے بادشاہ دا حکم غم زدہ بڑے نے. اللہ پاک فرماندے نے سونے اپنی ماں دی قبر تے جاؤ نا. انج صحابہ نال صحیح البخاری اور صحیح مسلم دے اندر میں پڑھ رہا سا آقا اپنی اما جان دی قبر تے آئے نے تے میرے نبی روئی جام دے نے صحابہ بھی رو رہے نے. آکھیا صحابہ کیوں رون دے رے آکھیا سونیا توانوں ویکھ کے اسی بھی رو پیاں کملی والے
آؤ تہاڈیاں اکھاں دے اندر آنسو ساڈے کولوں برداشت نہیں جے ہوندے کیوں پھر روندے ہو فرمایا صحابہ میں اس وجہ تے رو رہا ہاں اے جڑی قبر ہے اے کوئی ٹیری عام نہیں جے میری ماں آمینہ دی قبر ہے میرے آقا یاد کر کے رویا کر دے میرے پیغمبر آنسو بہایا کر دے یاد کر کے میری امیرہ سنیا دے بڑی محبت نل جے ٹر گئی ہے قبر اندر ویرا ماں نہیں لبنی ویرا ماں نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی جگ اندر ویرا چھاں نہیں لبنی ویرا ماں نہیں لبنی روویں گا کرلاویں گا جم دل ماندہ دکھاویں گا قبر تے جا جا روویں گا اے اگوں ہاں نہیں لبنی ویرا ماں نہیں لبنی جے ٹر گئی جے قبر اندر ویرا ماں نہیں لبنی ویرا ماں نہیں لبنی اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے اللہ قبرانو جنت دا باغ بنائے اے بڑی محبت نال سنے آمدے بڑی آقا علیہ السلام خود غم زدہ عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم دے اے چاند فرمان سنیا دے آقا فرمان دے نے وضحا دے چہرے والے نبی دے نکلے الفاظ سنیا جے نبوت والی زبان چو آقا فرمان دے نے اے پوری دنیا دے اندر اے ساری دنیا دے اندر سب نالوں بہترین کار ہوئے لوگو تسا مکان بڑے بڑے سونے بنائے نے لیکن میرے آقا نے کیڑے مکانوں بہترین آکھیا او گھر اچھا وے جس گھر دے اندر یتیم دی کفالت کیتی جاندی ہے جس گھر دے اندر یتیم نال حسن سلوک کیتا جاندا وے ساری دنیا دے اندر او کر سب نالوں بہتر جتھے یتیم دے کھانے دا خیال رکھیا جاندا وے نوجوانوں یاد رکھیا رے کوئی یتیم نظر آوے انہوں چڑکیا نہ کر سر تے ہاتھ رکھ دیا کر کوئی یتیم نظر آوے او دے نال پیار کریا کر اللہ پاک نے اگر تینوں عزت دیتی ہے یتیمہ تے غریبانوں عزت دیا کر او میرا رحمان بڑا انصاف پسند ہے اگر کسی نال عزت دے نشے اندر زبزیاتی کرے گا کسی منصب تے ہوئے گا جے گڈی وال گڈی رب نے دیتی سائیکل والے غریب نو مذاق کرے گا جڑا عزت دے سکدا وے کھو بھی سکدا وے جڑا گڈیاں دے سکدا وے یتیماں نال پیار کریا کر یتیم ہون لگیاں ٹائم تے نہیں جے لگدا میرے امیرہ سنے آمدے میرے آقا فرمان دینے سب تو برا کار ہووے دنیا اندر جس گھر دے اندر یتیماں دے نال بد سلوکیاں کیتیاں جاندیاں نے یتیماں دا دل دکھایا جاندا وے یتیماں نو رلایا جاندا تے تانے بازیاں کیتیاں جاندیاں نے یتیماں دے نال بد سلوکیاں کیتیاں جاندیاں نے فرمایا سب نالوں برا کر مینوں دنیا اندر او لگدا وے نوجوانوں میرے آقا بیٹھے نے تے ایک آن والا آیا تے آمدہ سونے آؤ اللہ دے نبی جی میرا دل بڑا سخت ہو گیا وے جدا دل سخت ہوندہ جے انہوں رونا بھی نہیں جے ہوندہ او دے دل اندر ترس بھی نہیں جے ہوندہ جدا دل سخت ہو جاندہ رے او بندہ بڑے بڑے ظلم کردہ رے جدا دل سخت ہو جاندہ رے او کسے نو معاف بھی نہیں جے کردہ جدا دل سخت ہو جاندہ رے
او کئی دے اپنے رشتے دارام دے جنازیاں تے نہیں جے جاندا اپنی سکیاں بہناں دے دروازیاں تے نہیں جے جاندا دعا کریا کر اللہ ساڈے دل نوں نرمیاں دے دے وے میرے آقا دے سامنے کھڑا تے روئی جاندا وے آندا سونیا اے میرا دل بڑا سخت ہو گیا اللہ دے پیغمبر میرے دل اندر نرمیاں نہیں ہوندیاں اور میرے پاک پیغمبر فرمان دے نے آن والیا تیرا دل سخت جدوں دل دی سختی ختم کرنا چاہنا میں جا ٹر جا جا کے کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دے جننے وال آن گے اللہ اونیاں نیکیاں عطا کر دے وے گا جسے یتیم نو لب لے تے لیا کے اپنے کول بیٹھا کے کھانا کھلا دے اپنے نال بیٹھا کے کھانا کھلا دے اے مسلمانوں ہوٹلاں تے جا کے کھانا کھاندے ہو نا تسی اے کدی کھانا کھاندیاں اپنیاں نظراں سجے کھبے کریا کر تانوں بڑے بڑے یتیم برتن صاف کر دے نظر آون گے بڑے بڑے یتیم مالک دیاں چڑکاں کھاندے ہوئے نظر آون گے بڑے بڑے یتیم لوکاں دیاں گالاں سن دے نظر آون گے اللہ دی قسم تجربہ کر لیا دے انہوں اپنے نال بیٹھا کے کھانا کھلاویں انہوں نال بیٹھا کے آکھی پترا تو تے سکول پڑھن دی عمر اے تھے کم کیوں پیا کرنا تے آکھے گا کہے گا حضرت جی میرا باپ فوت ہو گیا میں تے کدی وزن بھی نہیں سی چکیا اے میرے ہاتھ کالے ہو گئے نے برتن صاف کر کر کے اینا ہتھانوں میرا ابو جمعیاں کردہ سی اینا ہتھانال میرا بابا کھیڑیا کردہ سی کدی ہاتھ رکھ کے کھانا کھلائیں گا تینوں او خوشیاں ملن گیاں جڑیاں زندگی اندر نہیں ملیاں حضرات رب تیرے دل نو سکون دے وے گا آقا فرمان دے نے یتیم نال بے کے کھانا کھا لے اللہ تیرے دل دیاں سختیاں دور کر دے وے گا جے باپ زندائی تھے رب دا شکر ادا کریا کر اے نعمتاں بڑیاں انمول ہوندیاں نے اسے واسطے میں دعا کرنا چاہنا جو میں اندر اللہ سلامت رکھی میرے سونے باپ نو اللہ سلامت رکھی میرے سونے باپ نو کدے بھی نہ توڑی اس سچے غلاب نو اللہ سلامت رکھی میرے سونے باپ نو کدے بھی نہ توڑی اس سچے غلاب نو اے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی کوڑے نا نواب نو تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوگ آکھن یتیم تے دل گھبراؤندے نے اے درد او یتیم ہی سمجھ سکدا ہے جدوں باپ ٹر جاندا کوئی یتیم کہے نا او دا دل ہی ڈول جاندا تے رو پیندا ہے آئے میرا باپ زندہ ہوندا تے کوئی مینوں یتیمی والا تانا نہ دیندا اگلی گل تے بابا جی آمدے نے سنے آمدے بڑی محبت نال آمدے نے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی کورے نا نواب نو تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوگ آکھن یتیم تے دل گھبراؤندے نے اللہ بخش دے میری ایس جناب نو اللہ سلامت رکھے میرے سونے باپ نو بچے باپ نال لاڈ لڈوندے نے یتیم نو مانے رو رو
کرلاندے نے ترس دے تڑپ دے نے اس نعمت لا جواب نو اللہ سلامت رکھی میرے سونے باپ نو اللہ جنہاں دے باپ زندہ نے اللہ لمبی زندگی عطا فرما دے باپ زندہ ہوئے نا ایک بچے نے نا بچے دو آپس سے لڑ پے تے بچے نے بچے نو ماریا گھر نس گیا چلا گیا انہیں جا کے اپنے باپ نو دسیا باپ نو لیا دروازہ کھڑکایا آ کے انہوں نے کہا اپنے پیج بچے نو باہر ماں نے اندروں آواز دیتی میں اپنے بچے والوں معافی مانگنی ہوں چلے جاؤ کہنے لگا نہیں انہوں باہر پیج میں دا علاج کرنا ہے انہیں پھر ترلا لیا ماں نے تیسری دفعہ کہنے لگا پیج باہر انہوں نے کہا میرا خامد فوت ہو گیا تے میرا بچہ یتیم ہے میں تو اڑے پیرا اندر بیٹھ کے معافی مانگ لینی ہے میرے بچے نو معاف کر دے رو پیا کہ باپ زندہ ہے تے اولاد وال کوئی تک داوی نہیں رہے ماں باپ دا سایہ ایک اللہ دی رحمت ہویا کردہ دعا کریا کر اللہ دی قسم آپ بندہ نہیں سمجھ سکتا کفیت ماں باپ دی جدائی دا صدمہ بڑا پریشانی والا معاملہ ہم دا سنیا دے رب دا قرآن عزیزان من آمیرے مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا رب دا قرآن سنیاں دے فرمایا آکھیا انما سنیاں دے آکھیا علم یجد کا یتیمن فاواو فرمایا سونے امسا توانو یتیم بنا کے گلے آوے تے رب دے قرآن دا ترجمہ سنیا دے 29واں پارا اللہ پاک نے ایک اور جگہ تے یتیمان دے حق دا ذکر فرمایا اور یتیمان دی محبت دا دوسرا مقام اللہ پاک دے قرآن دا مالی فرمان دے نے فرمایا اللہ دا قرآن سنیا دے خالق کائنات فرمان دے نے فرمایا ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا فرمایا ان مسلمانوں اے پیغام خدا سنیا جے پیغام اللہ سنیا دے فرمایا یتیمہ دا مال نہ کھایا دے میرے آقا فرمان دے نے میں میراج دی رات آسمانہ تے گیا ماں تے کئی لوگ ایسے سن جنہاں دے ہونٹ کٹے ہوئے سن انہاں دے منہ دے اندر آگ پائی جا رہی سی میں آکھیا جبریل جبریل لبیک یا رب دے حبیب فرمایا ایک کیڑے بدبخت لوگ نے فرمایا سونیا باپ فوت ہو گیا تے نہ یتیماں دے پلاٹاں تے قبضہ کر لیا باپ ٹر گیا تے نہ یتیماں بچیاں دا حق کھا لیا سی باپ ٹر گیا تے نہ بیوہ عورتاں دے نال بڑیاں بد سلوکیاں کیتیاں نے باپ ٹر جاوے تے چاچے بھی ساتھ نہیں جے دینے باپ ٹر جاوے اکثر نہیں کئی تے بڑی محبت کر دینے اکثر لوگ پیسے دی حوث اندر میرے ابیرہ میں ایک قبرستان دے اندر نہ ایک ماں کھڑی ہے تے او دے نال دو بچے کھڑے نے تے روئی جم دی بدعا کر رہی ہے آندی ہے اللہ ایس بندے دی قبر نو آگ دے نال پار دے کسے پوچھن والے نے آکھیا اماں جی اے دعا ماں کیوں پئی کرنی بد دعا ماں آندی ہے میرا خامد فوت ہویا تے ایک پلاٹ میرے بچیاں دے نام سینا اے بندے نے زبردستی ایدہ ہاتھ پیندہ سی کچھاریاں اندر ایدہ ہاتھ پیندہ سی تھانیاں دے اندر اینا میرے بچے دے پلاٹ تے قبضہ کر لیا تے ہیٹ اٹیک دے نال مر گیا تے میں جدو تک زندہ روانگی بددعاواں کر دی روانگی کسے یتیم دا حق نہ کھاویں یتیم ہون لگیاں ٹائم تھے نہیں جے لگدا پتہ نہیں کس ویلے زندگی دا رخ بدل جانا میں پتہ نہیں کس ویلے کی ہو جانا میں میرے پاک پیغمبر علیہ السلام عید دا
دے نے تے میرے نبی عید پڑھان واسطے آ رہے نے۔ اے مسلمانوں اے پیغام سنیا جدارا آقا نکلے نے تے میرے پیغمبر نے ایک نکر دے اندر ویکھیا وے ایک یتیم بچاوے تے لوگانوں حسرت دیاں نگاہاں نال پیا ویندا وے۔ اے کئی ایسے بندے نے اپنی شادیاں دے موقعاں تے امیر بندیاں نو بلاندے نے جڑا سلامی زیادہ دیندا وے محلے دے اندر یتیماں نو کارڈ بھی نہیں جے بھیج دے محلے دے غریباں نو اور میرجال دے اندر ہزاراں ڈشاں پیاں ہوندیاں نے تے یتیم دروازیاں تے کھلو کے انج حسرت دیاں نگاہاں نال ویندے ہوندے نے۔ اے نام دا قصور اے وے کہ اے نام دا باپ فوت ہو گیا وے یتیماں نو اپنی مجلساں دے اندر بٹھایا کر انہاں نال بیٹھ کے کدی کھانا کھا کے ویکھی بڑے بڑے اسمبلی عالم دے اندر بڑے بڑے جنات بڑے بڑے پارکاں دے اندر بڑے بڑے ریسٹورنٹاں دے اندر اینا سکون نہیں جے ملدا جنہ یتیم نو کول بٹھا کے کھانا کھان دے نال ملدا وے۔ کدی بٹھاویں تے ویکھی دسی مینوں اللہ پاک تیرے دل نو سکون دے دے ونگے تے میرے آقا علیہ السلام نے ویکھیا وے ایک نکر دے اندر بیٹھا تے حسرت دیاں نگاہاں نال پیا ویندا وے تے میرے آقا فرماندے نے بچیا ادھر قریب آنا تے میرے نبی دے کول آیا آکے آمدہ جی سونیا آکھیا اج عید دا دن نواں لباس نہیں پایا آمدہ اللہ دے پیغمبر میں کی دساں ویکھیا ایک یتیم نو مانا تے گل کپڑے پائے لیراں مومن توتا پیروں ننگا تے خستہ حال فقیراں حضرت اسنو مار آبادا تے اپنے کول بلایا پتر اج عید دہاڑا تے تو کی حال بنایا تے رو پیا اندر سونیا کی دکھ سکھ پھولا جے مر گیا ماں پیو میرا کر ساڈا سنجا ہویا تے خالی ہو گیا ویرا۔ اللہ دے پیغمبر میرے بابا فوت ہو گئے نے اللہ دے نبی جیا ویکھو نا اے لوگاں دے باپ اپنے پترانو عید گاہ دی طرف لے کے جا رہے نے تے ساڈا باپ ہوندا سانو بھی لے کے جاندا ساڈا باپ ہوندا نویں لباس لے کے دیندا تے میرے مصطفیٰ نو اپنی یتیمی والا دن یاد آ گیا وے میرے پیغمبر دیاں اکھاں برس پیاں نوجوانوں جدے تے گزریاں ہوندیاں نے صدمہ اوئی جاندارے جنہیں یتیمی والے دکھ ویکھے ہومن تے میرے نبی علیہ السلام تے مکے والے کیرے ظلم نہیں کیتے گندیاں اجریاں سٹھیاں اے دے پیچھے آن والا کوئی نہیں رامان دے اندر کنڈے سٹھے میرے نبی فجر دا بھیلا نماز واسطے نکلے نے تے کنڈیاں دے اندر میرے نبی دا انج قدم رکھیا گیا تے میرے مصطفیٰ دیاں اکھاں برس گئیاں میرے نبی دی بیٹی زینب تے کیرا ظلم نہیں کیتا گیا تے میرے نبی تے سمجھ دے سن انج بچے نو سینے لا کے مصطفیٰ رو پیندے نے لے کے اما عائشہ دے گھر دے اندر اما عائشہ فرما دی علی سونیا تسی تے بڑے خوش خوش گیسو آکھے ایسے یتیم نے رلا دیتا وے تے نواں لباس پایا نہ کے آقا فرماندے نے کدی تینو ماں دی یاد آوے تینو اپنی ماں کہہ لویں تینو کدی اپنے بابا فوت ہون والے دی یاد آوے تے میں محمد نو باپ کہہ کے پکار لویں لوگوں میرے نبی یتیماں نال پیار کریا کر دے میرے نبی یتیماں نال محبت کریا کر دے اور آج دے جمعے اندر میں رب دا واسطہ دے کے کہندا رے اے سردیاں دا موسم آ گیا وے اپنے بچیاں نو نویں لباس سردیاں والے لے کے دیویں گا نویاں نویاں جیکٹاں لے کے دیویں گا اے جلاباں تے سردی دے سمال کدی کسے محلے دے اندر ایسا یتیم لبنا گھوش نہیں ایک بندہ ایک یتیم ضرور لبے آجے انہوں نواں لباس لے کے دے دے سردی والا انہوں جلاباں لے دے ایک جیکٹ لے دے تے میرا بادشاہ تیرے کی کاروبار اندر برکت فرما دے گا میرا
اللہ تینوں بڑا رزق دے گا. اے کام سرور کریا جے جدو ساڑے معاشرے دے اندر اے ہمدردی آئے گی تے کوئی بھی یتیم روندہ ہویا نظر نہیں آئے گا. آؤ میں گل مک دی مقامہ. امام مبارک رحمت اللہ لے ایک اللہ دے ولی نے خواب دے اندر ویکھے آوے آندے نے 6000 بندہ بیت اللہ دا حج کرنے واسطے گیا نوجوانوں. 6000 بندہ بیت اللہ دا حج کرنے واسطے گیا وے. امام حضرت حافظ عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی واقعہ لکھے آوے فرماندے نے جدو بندے حج تے گئے نے تے اللہ پاک نے 6000 بندے دا حج قبول نہیں کیتا. امام صاحب نے ایک دن خواب ویکھیے اور دوسرا دن آیا اے ہوئی خواب ویکھیے اللہ نے 6000 بندے دا حج قبول نہیں کیتا. تیسرے دن خواب ویکھیے کہ اللہ پاک نے ایک بندے دی وجہ تو 6000 بندیاں دا حج قبول کر لیا وے. اللہ دے ولی سن دعا کر دینے اللہ میں او خوش نصیب بندہ دیکھنا چاہنا وا جدی وجہ تو انہیں بندیاں دا حج قبول ہو گیا وے. فرمایا اے میرے بندے اے فلاں جگہ تے علی بن موفق دا نام فلاں علاقے دے اندر رہندا وے. امام مبارک رحمت اللہ لے ٹور پہ علی دے نال ملاقات ہوئی ہے. فرماندے نے میں خواب ویکھے آوے تیری وجہ تو 6000 بندے دا حج قبول ہویا. تے علی بن موفق دیاں اکھاں برسیاں تے روئی جاندا وے. آندا امام صاحب تو سا خواب ویکھیے آکھیا ہاں میں ویکھیے تے اللہ پاک نے تینوں گھر بیٹھیاں حج دا ثواب بھی دیتا وے. علی بن موفق رو کے آندا امام صاحب گل انج ایک دن ایسا آیا تے میری بیوی مینوں آندی ہے بڑا دل کردا بیت اللہ ویکھیے تے ساڈے گھر دے حالات بڑے مارے سن. اسا کھانا ایک ٹائم دا کھانا شروع کر دیتا سی. اسی پیسے جمع کیتے نے اسی اللہ دا گھر ویکھ کے آئیے تے ایک دن میری بیوی کہندی ہے آندی ہے میرے سر دے تاج جڑے نال گھر والے نے انہاں دے گھر دے اندر گوشت دی خوشبو آ رہی ہے تھوڑا جہا سالن لے کے آؤ نا جدو حج کر کے آواں گے واپس دے دیواں گے. علی نے جا کے دروازہ کھڑکایا آندے نے تہاڈے گھر دے اندر کھانا بنیا تھوڑا جہا دیو. میری بیوی دا دل پیا کردا وے تے اندروں روم دیاں آوازاں آ رہیاں نے. علی کہندا تھوڑا جہا کھانا دیو نا تے اندر عورت دروازے تے کھڑی رہی جاندی ہے آندی ہے ویر علی واپس ٹر جا اے کھانا تہاڈے کھان والا نہیں رے. آندا دے دے تھوڑا جہا اسی واپس دیواں گے گل سنیا دے دارا تے اندروں بی بی رو کے آندی ہے علی واپس ٹر جا تینوں حقیقت دا نہیں پتا اے جڑا کھانا تو پیا منگنا میں بیوہ عورت دا میرا خامد فوت ہو گیا وے تے میرے بچے ساری رات رو کے آندے نے اما کھانا دے دے کئی دن دا کھانا نہیں کھادا ہوٹلاں تے کھانا ضائع کر کے آویں تے تینوں محلے دے اندر یتیم بچے نظر نہیں آندے اے بڑے بڑے ہاسپٹلاں اندر اے بڑے بڑے ہوٹلاں تے کھانا میرجالاں دے اندر ضائع کر کے آنا تھوڑا جہا پیک کروا کے رستے اندر کسے یتیم نو بھی دیا کر. فرمایا علی نو کہندی عورت آندی ہے میرا خامد فوت ہو کے آوے تے میرے بچے میرے پیراں دے اندر رو رو کے کہہ سن اما کھانا دے دے کھانا تے چوک دے اندر ایک مردار گوشت پیا سینا مریا ہویا میں کسیٹ کے لیا کے چلے تے ہانڈی رکھیے میرے بچے انتظار اندر آس امید دے اندر سو جان گے تے میں اٹھا کے باہر سوٹ دے مانگی. آندی علی اسی غریب میرا خامد فوت ہویا میرے بچے یتیم نے چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی اے مولا باج یتیم
یتیمہ تائیں تے آس امید نہ کائی آندھی علی واپس ٹر جاؤ فرمایا امام سامنے نکلے آوا اپنی بیوی نو آکھے آوے اسا حج کر کے کی کرنا ساڑے محلے دے اندر یتیم بچے بھوک دی وجہ دے اندر بیٹھے نے میرے امیرہ سارے پیسے جمع کیتے نے راشن لے آکے دیتا ماں اپنے گھر دا چولہا بال لیسی پھر حج تے ٹر جاوانگے فرمایا اسے وجہ تو اللہ پاک نے شاید نیکی پسند کر لئیے اللہ نے گھر بیٹھے حج دا ثواب عطا فرما دیتا وے یارا تیرے کول کوئی ملازم غریب یتیم ہے تیریاں فیکٹریاں دے اندر تیرے محلیاں دے اندر کوئی غلطی ہو جاوے جی میں اپنے بچیاں نو معاف کر دینا میں اینا یتیماں نو بھی کدی معاف کر دیا کر کدی کوئی غلطی ہو جاوے تیرے بچے بھی تے غلطیاں کر دینے اینا نو ڈانٹیا نہ کر اینا نو ماریا نہ کر میرے آقا فرمان دینے جیڑا کسے یتیم نال محبت کر دے سر تے ہاتھ رکھ داوے اللہ پاک اس بندے نو بڑیاں نیکیاں عطا کر دیندے نے اللہ پاک اس بندے نو اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا کر دیندے نے جیڑا کسے یتیم نال پیار کر داوے کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دے سنیاں دے ایک یتیم دی فریاد بڑی محبت نال ایک بچی رو رہی ہے باپ فوت ہو گیا وے تے پتہ کی ہم دیئے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا وہ دور خوشی من مانی کے وہ بوسے میری پیشانی کے یاد آئے تو شوگے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا تے بچے رو کے آمدے نے ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں سکول دے اندر ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا حضرات یتیمی والا صدمہ اے اوئی جامدہ جدے دل تے چوٹھا لگ دیاں نے اللہ تمام یتیمہ دیا مدد فرما دے وے کوئی یتیم لب کے اور یار انہوں کپڑے لے کے دے دیا کر کسے یتیم دی سکول دی فیس دے دیا کر اللہ تیرے کاروبار اندر برکت فرما دے گا اللہ پاک کاروبار نو چمکا دے گا اللہ کے دعا ہے اللہ جنم دے والدین فوت ہو کے اللہ قبرہ نو جنت دا باغ بنائے اللہ جتنے یتیم نے میرا بادشاہ نام نو آپ ہی اللہ اپنی رحمت دے خزانیاں چو دنیا دی ہر چیز عطا فرما دے اور اللہ پاک ساڑا سب دا اتھے بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ